میں انی کو جذبات نہیں ہے کہ بولنا بھی میرے لیے مشکل ہو رہے ہیں. السلام علیکم ست سری اکال سڈے نال اج چڑھدے پنجاب تو آئے ڈاکٹر سلطانہ بیگم جی اسی آئے ہاں حضرت میاں میر سرکار رحمت اللہ علیہ دی درگاہ دے اتے تے میں انہاں نوں پچھاں گا کہ انہاں دا بھی ایک خاص ہے پیار سادھواں سنتاں فقیراں درویشاں نال تے میں پچھاں گا کہ انہاں نوں اج اتھے آ کے کدھاں دا فیل ہو رہا جی پلیز وعلیکم السلام ست سری اکال جی کدھاں دا ہو رہا میں لفظاں وچ بیان نہیں کر سکتی میں انی کو جذبات نہیں ہے کہ بولنا بھی میرے لیے مشکل ہو رہے ہیں. ایک وراثت ساڈا اتہاس ہے جی سکھ ہسٹری کی گل کرتے سائی میاں میر جی کا ایک بہت اچا مقام ہے. میری خواہش سی کہ میں انہاں دے اتھوں زیارت کراں اس درگاہ تے سجدہ کراں جو اج قبول ہوئی ہے. ایک روح نو سکون ملے محسوس کدہ ہو رہا ہے نہیں دسنا جی جی میں تہاڈی بالکل تہاڈی اس ٹائم جو ہے میں واقعی کچھ گلاں بندہ انسان صرف فیل کر سکتا انہوں شاید ایکسپریس کرنا بیان کرنا بہت مشکل ہوتا. انہوں کے نال ڈاکٹر ترسپال کور جی نے یہ بھی تشریف لے آئے چڑھ دے پنجاب تو یہ دسن گے کہ انہوں نے اتنے آ کے کدا کا لگے. سلام جی سر ست سری اکال. ویسے سارے جانتے ہی ہیں پنجاب کی دھرتی پیرا فقیر کی دھرتی ہے. انیک پیرا فقیر نے اس مہان دھرتی سے جنم لیا. سو چڑھتا ہوا لہنگا ہے ساڈا اپنا پنجاب ایک لکیر ہے بچالے جہد کر کے سنوں آنا مشکل ہو جاتا ہے ورنہ ساری بڑے سروں تو خواہش سی کہ اس پیر اس درگاہ تے اسی آ کے سلسلہ کریے. اج یہ ساری تمنا پوری ہوئی ہے. بہت بہت شکریہ بہت شکریہ. دیکھو جی ایک ایکتا دا جڑا سی پنجویں گرو صاحب دا اور حضرت میاں میر سرکار دا جنہاں نے نیو پتھر رکھیا ہرمندر صاحب دا جنہوں اج کل گولڈن ٹیمپل بھی کیا جاتا تو ایک مسلمانہ اور سکھاں دے وچ ایک ایکتا دی یہ جگہ ہے. تو اج اسی اتھے آئے سانوں بہت ودیا لگیا. میں بھی بڑا دھنوادی ہاں کہ ساڈے چڑھدے پنجاب تو آئے سارے دوستاں دا تو بہت شکریہ. اللہ حافظ.